واللہ ایک بار یا کچھ سبحان اللہ مل کے پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب کہ بتایا اپنو حالا دا یارو بتایا اپنو حالا دا کہ بتایا اپنو سادے حالا دا بتایا اپنو سادے حالا دا مندیانو دوڑا ہوتا کمل جبالا دا مندیان گل لاڑا سارے پڑھ مندیان گل لاڑا دا کمل جبالا مندیان گل لاڑا مندیان گل لاڑا ہوتا کمل جبالا دا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خالی نہ موڑے وہ تبا دسایا خالی نہ موڑے وہ تبا دسایا جگ چھڑ کے سارا تیرے در تے آیا خالی نہ موڑے کہ تیرے منگتے آدھا رتبہ کمالے تیرے منگتے آدھا رتبہ کمالے کوئی ویسے ہو کوئی بلال کوئی ویسے ہو کوئی بلال شایاں تو ود کے یا رسول اللہ شایاں تو ود جگ چھڑ کے سارا او تیرے در تے آیا خالی نہ موڑے وہ تبا دسایا جگ چھڑ کے سارا او تیرے در تے آیا کہ رب دا تجھا رب دا حبیب کہ رب دا تجانے رب دا حبیب دکھیا بیمارا دے دل دا طبیب دکھیا بیمارا دے دل دا طبیب
دیدار تیرا وہ سڑیاں دوائیاں دیدار تیرا وہ سڑیاں دوائیاں جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا آیا خالی نہ موڑے وہ تبا تے سایہ جگ چھڑ کے سارا ہو تیرے در تے آیا